بسم اللہ الرحمن الرحیم میری اولاد ہوئے گی بغیر خامتوں میں تے پربت مٹن تے قابل ہو جاواں گی ذلیل تے رسوا ہو جاواں گی اللہ رب العزت نے فرمایا نہیں نہیں یا مریم اے مریم جدوں بھی کوئی تیرے کول بندہ آئے فاشارت الیہ تو اس پیدا ہونے والے بچے وال اشارہ کر دینا ہے باقی نظام اسی خود سنبھال لواں گے آؤ میرے ساتھیوں بزرگوں حضرت زکریا علیہ السلام نے اللہ تو بچے دی دعا کی تھی 70-80 سال بعد بعض مفسرین نے لکھا 105 سال بعد اللہ نے اولاد عطا فرمائی حضرت ابراہیم علیہ السلام اللہ تو دعاواں فرماندے نے ربی ہب لی من الصالحین اے اللہ مینوں نیک اولاد عطا فرما دے اللہ رب العزت نے 180 سال بعد دعا قبول کیتی وے اللہ رب العزت نے حضرت اسماعیل علیہ السلام ورگا عظیم بیٹا عطا کیتا وے خلاصہ کلام کی آج دی گفتگو دا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم جدو میرے بندے تھوڑے تو میری ذات دے بارے سوال کرن کہ اگر اللہ نزدیک نے تے پھر اسی ایسا اپنے رب تو دعاواں کریے اگر اللہ دعاواں سنن تے قبول کرن دے حوالے دے نال ساڈے تو دور نے پھر اسی اچھی اچھی آوازاں دے نال اپنے رب تو دعاواں کریے اللہ رب العزت نے فرمایا فَإِنِّي قَرِيبٌ ہاں میں اللہ رب العزت تھوڑیاں دعاواں سنن تے قبول کرن دے حوالے دے نزدیکاں تھوڑے بہت نزدیکاں اجیب دعوت الداعِ اذا دعان جدوں بھی کوئی دعا کرن والا دعا کردا ہے میں اللہ فوراً وہ دی دعا قبول کرداں لیکن دعا دی قبولیت دے 3 درجے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا تے جڑی دعا کرو گے بالفور انہیں اللہ قبول فرمائے گا نمبر 2 اللہ کو منگی ہوئی دعا دے بدلے دنیا چ آن والے دکھ دے مصیبتاں تے پریشانیاں دور فرمان گے نمبر 3 جڑی دعا کرو گے اگر آٹومیٹک اللہ نے وہ قبول نہیں کی تھی کل قیامت کے دن اللہ پاک نے